حضرت زکریا علیہ السلام نے عمر 120 سال ہے آندے نے اللہ تے تو مریم نو بے موسم پھل دے سکنا تے مینوں بے موسمی اولاد بھی دے سکنا ہوئے تے اللہ دے نبی نے جناب زکریا علیہ السلام گھر آ جاندے نے مصلا ڈالے آوے تے بوا بند کر لے آوے کیوں قوم دے منڈے مذاق نہ کرن بابے دی عمر ویکھو تے بابے دیاں دعاواں ویکھو تے نبی زکریا نے بوا بند کر لے آوے اپنے رب دے سامنے ترلا مارنا شروع کر دیتا وے تے قرآن نقشے کھچ رہے آوے سورہ مریم 16واں پارہ وے آواز آندی ہے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم